جڑے بلے مائی مدینہ طیبہ دی گلیاں میں چٹڑ دی جا رہی امام حسن وے کے مائی نو پیشان لے آئی مائی نو لے کے گھر بچی آئے مائی دی نالے خدمت کی دی نالے 1000 بکریاں دی دیاں نال دینار دے اشرفیاں دے کے بجی آئی انعامات دے کے بجی آئی تب فرمایا اماں جی دودھ دا پیالہ میں کھلے نہیں پیتا میرے چھوٹے ویر حسین بھی پیتا سی مائی ٹوری ٹوری امام حسین دے گھر بچ چھوڑے آئی امام حسین نے پکڑ لے آئی مائی نو پہچان کے خدمت کی دی بکریاں دی دیاں 1000 تے آخدنے اماں جی تسی پہلے وڈے ویر کو لگے سو انہوں نے 1000 دی دیاں نہیں انہوں میں کی میں وڈے ویر تو ود سکنا ہوا جے کدے میرے کول پہلے آ جاندے میں وڈے نالو چوکھیاں بکریاں دینیاں میں وڈے ویر نالو چوکھیاں بکریاں دینیاں سن جڑے بلے مائی نے ویکھیاں میری بڑی خدمت ہو رہی پوچھیا پترو دسو تسی کون میں پردیسوں دیاں انیاں خدمتاں پہ کر دے میں تو انو کوئی نہیں پہچانے لو میں عشق دا جملہ دے لگا تڑپ رکھو گے دے تڑپ جاؤ گئی عشق دے اندر آ کے مچل جاؤ گئی میرے امام حسین نے فرمایا اماں دودھ دا پیالہ پلا کے دنیا تے ہی بھول گئی ہے قیامت یا لین دے اسی تینوں ایتھے نہیں چھڑیا تے قیامت والے بھی دن نہیں چھڑا میں چونکہ اگے محفل پاک کے اندر حاضر ہونا ہے تو بھائی خادم حسین شاہی صاحب بڑی محبت فرما دے نے انہاں بڑا اصرار کیتا تے چون میں انہاں نوں آکھیا کہ مینوں پہلا ٹائم دے دیو تاکہ میں جلدی نہ حاضری لگوا کے اگے چلے جاواں انہاں دی مہربانی انہاں نے محبت فرمائی میرا ٹائم نہیں ضائع کیتا جلدی نال اپنا ٹائم دے دیتا میں بھی انشاءاللہ جڑیاں انہاں نے مینوں فرمائشاں کیتیاں نے جڑی انہوں نے منو فرمائشاں کیتیاں نے میں انشاءاللہ اوہی سنا کے تو میں انشاءاللہ اجازت چاہواں گا یہ منو کہہ رہے سن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے امام حسن و حسین انہاں دا ذکر کرنا ہے اور جیویں جیویں انہوں نے کیا میں انشاءاللہ سنا کے اجازت چاہواں ایک باری محبت نہ بولو سبحان اللہ تاکہ میں تقریر دا آغاز کر رہا ہوں اللہ نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے اساں تینوں کوثر عطا کیتا اللہ نے انج کیوں فرمایا اس سورۃ کوثر کیوں نازل فرمائی بس جلدی جلدی نالے دا پس منظر شاد نزول سماعت فرماؤ میرے کملی والے آقا دے شہزادہ جد دنیا تو چلے گئے شہزادہ قاسم عبداللہ ابراہیم دنیا تو چلے گئے کافرانو خبر ملی تے کافران دا سردار آس بن وائل ٹوریا ٹوریا کافران دے کول آیا تے آقے آخدہ خبردار آج تو بعد کوئی محمد صلی اللہ علیہ وسلم کچھ نہ کبے خبردار آج تو بعد کوئی انہوں نے نقصان نہ پہنچاوے خبردار آج تو بعد کوئی انہوں نے برا بھلا نہ آکھے انہوں نے عذیت نہ پہنچاوے ایک کافر بول کے آخدہ لگتا تو انہوں نے کلمہ پڑھ لے آئے آس بن وائل بول کے آخدہ نا میں کلمہ نہیں پڑھیا دوسرا کافر بول کے آخدہ جے کلمہ نہیں پڑھیا تو انہوں نے حمایت کیوں پیا کرنا ہے کیوں انہوں نے حق دے بچ پیا بولنا ہے کہندہ میں اکھی وے کے آیا ماں انہوں نے پتر دنیا تو چلا گئے آئے ان جنہ دے پتر ہون ذکر انہوں نے جاری رہندے نے جنہ دے پتر ہون نسلہ انہوں دیا جاری رہندیاں نے انہیں 2 مہینے مارے کہ ہن معاذ اللہ سرکار دا ذکر بھی نہیں رہنا ہن معاذ اللہ سرکار دی نسل ختم ہو جانی ہے انہوں دا خیال ہے بے جنہ دے پتر ہون ذکر انہوں دے جاری رہندے نے جنہ دے پتر ہون انہوں دیا نسلہ جاری رہندیاں نے کل چل دی تیرے میرے کملی والے آقا تک آئی نا اگے پتر دے جہان دا غم ہن کافرہ نے میرا مانے میرے نبی دے 2 غم اکٹھے ہو گئے حضور پریشان ہو گئے اللہ ویکھیا میرا یار پریشان ہے دنیا داری دا دستور تے اصول ہوئے وے کسی دا یار پریشان ہوئے تے او دے کولو یار پریشان نہیں ویکھے جاندہ تو جڑا ہووئی رب دا یار جڑا ہووئی رب دا یار اور رب دا یار ہوئے تے رب کی میں اپنے یار نو پریشان ویک سکتا ہے گرامی قدر حضرات اللہ نے تسلی دیتی ان زین دے بچے رکھیا جے کہ انہاں 2 مہینے مارے سان پہلا ذکر دا دوسرا نسل دا بس میں اے دے اندر ہی رہ کے ساری تقریر کر کے جانی ہے گرامی قدر حضرات جدو انہوں نے مہینہ مارے اللہ نے یار تے قرآن نازل کیتا پڑھئے قرآن جے بولو سبحان اللہ ہاتھ چوکے سندہ ٹل لا کے بولو سبحان اللہ ودی نو ستے خیرہ ہم نہیں اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ
سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے قرآن واسطے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا دو میں ہاتھ چوکے سن دا ٹل لا کے سبحان اللہ بولے مدینہ طیبہ چلا جاوے تو یا اللہ جڑا ہور اچھا بولے اپنی امی تے ابو دوما دے نال عمرہ کرنا چلا جاوے ہن مہربانی اے میں ذوق رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا آطَيْنَا كَالْكَوْثَرِ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ نے فرمایا کملی والے پریشان نہ آئے سونے اساں تینوں کو سر ادا کیتا ہے انہاں کافران نے پہلا میں نہ مارے آئے کہ معاذ اللہ سرکار دا ذکر ختم ہو جانا ہے معاذ اللہ سرکار دا ذکر ختم ہو جانا ہے اللہ فرمایا کملی والے پریشان نہ آئے ورفانا لکا ذکرک تیرا انجدہ ذکر بلند کراگا سونے جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے سونے جگ بھی تیرا ذکر کریا کرے گا تو رب بھی تیرا ذکر کریا کرے گا وارفانا لاکا ذکرہ جدہ ذکری رب بلاند کرے او دا ذکر کی میں کٹ سکتا ہے سونیا تیرا ذکر کے پتران دا محتاج اتنے نا سونیا تیرا ذکر اسی جاری فرماواں گے دوسرا نہ مینا ماریا کہ ماد اللہ سرکار ابتر ہو گئے نے ابتر انہوں کھیا جاندہ ہے کہ جدی اولاد نہ ہوئے انہاں ماد اللہ آکھے کہ سرکار ابتر ہو گئے نے جنہوں پنجابی چا اسی اوتر نہ خطر کہنے ہیں ماد اللہ سرکار ابتر ہو گئے نے اللہ نے یار نو پھر تسلی دیتی پھر پڑھئے قرآن دن رات مصروفیات الحمدللہ تقریباً سعد بھائی بھی نال سفر کر دینے پرسوں بھی 3 بیان سن کل بھی 3 بیان نے کیتے نے ماشاءاللہ تے آئے پہلا بیان دوجہ کے جا کرنے تے صبح پھر 2 بیان نے تے الحمدللہ روزانہ ڈیوٹیاں مالکان لگائیاں نے تے تسی سبحان لینج دی بولن رہے ہو کہ جی میں تو ہی تھک گئے میں حجے شروع بھی نہیں ہویا تو تسی پہلے چپ کر کے بہ گئے جے وہی دل کر دے تقریر سنن تے پھر ہاتھ چوکے بولو سبحان اللہ ایمیں ذوق رکھو گے تو ہنو میں گل سنانی ہے ایک باری پھر خوش ہو کے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا اِنَّا آطَيْنَا كَالْكَوْثَرِ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ نے فرمایا کملی والے آؤ اے ماذ اللہ کہنے نے کہ تسی ابترے ہو گئے ہو سونیا تیرے دشمن ہوئے ابتر کر کے مارا گا تیرے دشمن دی نسل ختم کر دیواں گا گرامی قدر حضرات اللہ نے یار نو تسلی دے کے فرمایا سونیا جے میں چاہاں پترہ والیاں دیاں بھی نسل ختم کر دینا جے میں چاہاں جدی مرضی نسل ٹھور دینا کملی والیا پریشان نہ آئے سونے تیری نسل میں ٹھوراں گا آؤ کربلا دے میدان دے اندر آ جاؤ جدید 14 پتر نے لیکن آج ایک بھی نظر نہیں آ رہے آؤ کربلا دے میدان دے اندر میرے حسین نہیں کوئی چھڑے آئے جدہ نا بھی مارے کربلا آئے جنہوں لوگ امام زین العابدین کہندے اللہ فرمایا کملی والے تیری اجدی نسل ٹوراں گا گلی گلی سید ہونگے ہر محلے وچ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے پنڈ پنڈ سید ہونگے ہر ملک وچ سید ہونگے سونے جدوں کوئی سید آئے گا لوگ سید نو ویکھ آکھنگے او جیڑا سید آ رہا ہے اے اولاد علی دیئے آل نبی دی جشن عید
میلاد النبی آواز اور بریک نہیں ہو سکتی سرکار کی آمد لجپال کی آمد مکی کی آمد مدنی کی آمد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جی حضرت عیسیٰ علیہ السلام ماں مریم دے بچوں آدم علیہ السلام دی نسل ہو سکتے ہیں پھر تیرے حسن تے حسین زہرا بچوں بھی تیری نسل ہو سکتے ہیں زہرا دے بچوں تیری نسل ہو سکتے ہیں میرے کو وقت نہیں آج تھوڑیاں گلاں تھوڑے وقت جو بہتیاں گلاں سنا لو گرامی قدر حضرات ہن میرا دل کرتا تسی سبحان اللہ بولو تے ایدہ ترجمہ میاں محمد بخش دے کولو کرا کے دیواں تو تسی سبحان اللہ کار جا کے بولے آجے اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ قدم اٹھائی تے آپ فرما دینے آل نبی دی آل نبی دی تے اولاد علی دی تے صورت شکل اینا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی گرامی قدر حضرات بس آج ری نسل ٹوری ہے نا جتوں انہاں دو شہزادے نہ ذکر کرنا ہے میں نو بار بار کہہ رہے سن جی اے ذکر سنایا جے اے لوگی بڑا کٹ کر دینے میں دوجہ نہیں کر دی ہونگا سنی ضرور کر دینے سنی ضرور میرے نبی پاک دے شہزادیاں دا ذکر کر دینے گرامی قدر حضرات امام حسن دے حسین دو میں بیمار ہو گئے دوائیاں لے لے کے مولا علی دوائیاں لے رہے حکیمہ طبیبان دے کل ٹھیک نہیں ہو رہی صحابی رسول آئے تھے آکے عرض کی تھی لاج پالا انج کرونا منت من لو اگر میرے شہزادے حسن تے حسین ٹھیک ہو جامن تو میں فلاں کام کرنا گا بولا علی نے فرمایا اگر میرے حسن تے حسین ٹھیک ہو جان تو میں علی 3 روزے رکھا گا سیدہ فاطمہ تو زارہ سلام اللہ علیہ پہ سن دیاں نے تے بول کے آخ دیاں نے جے علی 3 روزے رکھن گے تے 3 روزے میں فاطمہ بھی رکھاں گی تے نوکرانی کنیزہ بھی پہیاں سن دیاں نے تے بول کے آخ دیاں جے کار والے 3 رکھن گے تے نوکر بھی 3 روزے رکھ لین گے گرامی قدر حضرات انہوں او بھی وقت آ گیا امام حسن حسین ٹھیک ہو گئے روزے رکھن دا بیلا آ گیا پہلا روزہ پانی دے نڑ رکھیا پانی دے نار رکھے مولا علی مزدوری کرن کے شام میں جڑی اجرت ملی او دے افطاری دا سامان لے کے دسترخوان تے رکھے یا نا تو جی میں این افطاری دا وقت تے اچانک دروازہ کھٹ کے مولا علی نے پوچھے یا بار کون ہے سوالی بول کے آخر میں مسکین آیا ماں کچھ کھامن نو عطا کرو مولا علی نے اپنے واسطے نہیں بچایا سارا کچھ جو پیاسی پکڑ کے اس مسکین نو عطا کر دیتا ہے اس مسکین نو پکڑ کے عطا کر دیتا پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی دے نال افطار کیتا دوجا روزہ بھی پانی نہ رکھ لیا اینو سے طرح مولا علی مزدوری کرن کے جو سامان ملے گا لے کے آئے شام نو دوجے روزے ویلے افطاری دے وقت دروازہ کھٹ کے مولا علی نے پوچھیا بار کون ہے آج دوجا دن تے کہندا اج یتیم آیا مولا علی نے سارا کچھ پکڑیا تے اس یتیم نو عطا کر دیتا ہے دوجا روزہ بھی پانی نہ رکھیا تے پانی دے نال افطار کیتا تیجا پانی نہ رکھیا این اسی طرح افطاری دا وقت دروازہ کھٹ کے مولا علی نے پوچھیا بار کون ہے تے سوالی بول کے آخدا قیدی آیا ماں بڑے دنوں تو کچھ کھادا نہیں تو کچھ کھاون نو عطا کرو علی نے کول کچھ نہیں رکھیا تیجے دن بھی قیدی نو عطا کر چھڑیا ہے میں ایتھے ایک پیغام دینا چاہنا اسی انہاں دا ذکر کرنی انہاں نو مننے ہاں اٹھا دیو انہاں نو جلدی نال ذرا توجہ ہے میں ایک پیغام دینا چاہنا مولا علی دے دروازے دے اتے بے کو 3 دن مسکین یتیم تے قیدی آندا رہا تیر وقت بھی روزے دا افطاری کرن دا وقت 3 روزے پانی نہ رکھے تے 3 پانی دے نال افطار کیتے حضرات گرامی اج ساڈے دروازے تے کوئی سوال ہی آ جائے نا اسی دینا تے بڑی دور دی گل ہے اسی انہوں انج دی جڑک انج دا بست کر کے انج دا ادنا سلوک کر کے بھیجنے ہیں کہ تسی اپنے کردار تو آپ ہی اسی واقف ہاں
میری گل دا کرن دا مقصد صرف اے وے پیغام دین دا اگر کم از کم دے نہیں نہ سکتا لیکن انہوں برا پلا نہ گرامی قدر حضرات جنان اسی مندنے ہیں میرے نبی پاک دی حدیث پاک وقت دا بادشاہ گوڑے تے بے کے سونے چینہ پاک بھی گلے دے بچ آ جاوے تے آ کے تیرے کولو اللہ دے نام تے منگے تیرے کولو جو توفیق تو انہوں دے اے نا ویخ بادشاہ اے ویخ دے نام تے پیا منگ دا اے ویخ دے نام تے پیا منگ دا گرامی قدر حضرات 3 روزے پڑھنے رکھے تو 3 پانی نفتار کیتے جسم تنا تھوڑی جی کمزوری آگئے کملی والے آقا بھی ٹورے ٹورے آگئے حضور آکے فرماندے نے فاطمہ بیٹا جی بابا جان اے اپنے ویڑے چکیڑا عمل کیتا جے عمل اپنے ویڑے کیتا قرآن رب میرے ویڑے نازل فرما دیتا ہے دسو کیڑا عمل کیتا ہے ساہرہ رب نے میرے ویڑے قرآن نازل کیتا ہے بابا جی قرآن تے سناؤ اتھے میرے نبی پاک نے ایک قرآن دی آیت پڑھی جی آنکھوں تے میں بھی پڑھ دے ماں ایڈی ٹھیلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں میرے کو سودا صحیح ہے تو میں نے گاہ کدر تُسی سودے دا سامان بھی صحیح دو اچھا بولو سبحان اللہ اللہ نے رشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے فرمایا جڑا اللہ دی محبت دی اندر آگئی مسکین دا یتیم دے قیدیاں نو کھانا کھلاؤں دے نہیں گرامی قدر حضرات سیدہ فاطمہ نے عرض کی دی بابا جی انج سزا دے بیمار ہو گئی اساں انج منت منی سی 3 روزے رکھے بابا جی پہلے دن افطاری دے وقت مسکین آ گیا دوجے دن یتیم آ گیا تیجے دن قیدی آ گیا اساں کچھ نہیں کھادا بابا جی نام مسکین تے یتیم تے قیدی نو عطا کر دے رہے ہیں بابا جی اسی انہوں عطا کر دے رہے ہیں اسی 3 روزے پانی دے نال رکھے نہیں 3 پانی دے نال افطار کیتے نہیں گرامی قدر حضرات وجہ رکھے آ گئی میرے نبی نے فرمایا فاطمہ تن پتہ 3 دن تواڈے بوہے تے کون اندر آئی او مسکین بن گئی او یتیم بن گئی او قیدی بن کے کون اندر آئے سیدہ فاطمہ نے عرض کی دی بابا میں نو کوئی پتہ نہیں تسی فرما دے وہ کون اندر آئی میرے نبی نے فرمایا فاطمہ مسکین بن کے یتیم بن کے قیدی بن کے 3 دن تیرے دروازے تے جبریل اندر 3 دن مسکین بن کے یتیم بن کے قیدی بن کے جبریل آندا رہا ہے ہن آونا خیالت خیالات جا کے جبریل کو سوال کریے جبریل کیا تو مسکین ہے کیا تو یتیم ہے چپ کر جو ہے چپ کر کے اپنا کام کرو جڑا کر رہے لوگ دیہڑی لاندے نا تسی شام بھی لا رہے ہو چپ کر کے کام کرو جڑا کرنا رولا نہ پاؤ جا کے جبریل دے کولو سوال کریے جبریل تہاڈی مہربانی جنوں جتھے جگہ ملدی ملن دے مینوں ڈسٹرب نہ کرو مہربانی میرا تیرا ہور مزاج ہے دوجا خطیب بندہ ہو سکدا ہور مزاج ہوے ایک تسلسل بنیا ہوندا ٹوٹ جاندا ایک باری خوش ہو کے بولو سبحان اللہ نہیں تو ہاتھ چک کے بولو سبحان اللہ آؤ سارے جا کے جبریل سوال کریے جبریل کیا تو مسکین ہے جبریل کیا تو یتیم ہے کیا تو قیدی ہے جبریل کہندا نانا انج تے میں بیت المعمور دا خطیب ہاں انج تے میں فرشتیاں دا رسول تے سردار ہاں انج تے میں سارے نبیاں کول وحی لے کے آنا ہاں جبریل کیا تو مسکین یتیم قیدی ہے جبریل کہندا نانا لیکن دنیا والیو میں دسنا اے چاہنا جتے محمد گھر والیوں دا بوہا آ جاوے ایتھے جبریل بھی منگتا بن کے آندا ایتھے جبریل بھی منگتا بن کے آندا ہے ایتھے جبریل بھی منگتا بن کے آندا ہے ہن میرا دل کردا ہے ایدا ترجمہ میں اعظم چشتی مرحوم دے کولو کرا کے دیواں تے بولو سبحان اللہ ہور اونچا بولو سبحان اللہ
آدم چشتی مرحوم نے قلم اٹھائی دے قلم اٹھا کے آنکھ دائیں اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا میں پڑھاں گا اہل نظر کی آنکھ کا تارا ایتھے ہاتھ رکھ کے نا سنے دا چل لا کہنا علی علی اہل نظر کی آنکھ کا تارا میرے نبی نے مولا علی واسے انج ہاتھ کھڑا کیتا ایک ہاتھ میرے نبی دا تو دوجہ مولا علی دا وہ سجا تے کھبا تسی دو میں ہاتھ کھڑے کر کے نبی تے علی دی دوما دی سنت بنا کے تے ہاتھ چوکے آخنا علی علی اہل نظر کی آنکھ کا تارا انج جواب دینا ہے تو مل کے میرے نال جواب دینا اہل نظر کی آنکھ کا تارا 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 علی علی آتنو دساں اہل نظر تا مراد کون نہیں ایک دن مولا علی ٹھڑ دے آ رہی ادھروں ابو بکر صدیق بھی آ رہی دعا یارہ دی ملاقات ہو گئی ہے ابو بکر صدیق کہندن یا علی تو ان مبارک ہوئے پا مولا علی کہندن کھادی مبارک دے رہے ہو ابو بکر صدیق کہندن میں نبی کو لو سن کے آیا نبی پاک نے فرمایا کل قیامت والے دن جنتیاں ٹکٹا علی بنڈے گا مولا علی کہندے ابو بکر جی تھانوں بھی مبارک ہوے ابو بکر کہندے مینوں کادی مبارک دے رہے ہو تے مولا علی کہندے ابو بکر جی جنتیاں ٹکٹا تے میں ونڈاں گا لیکن ٹکٹ اونوں دواں گا جنوں صدیق مہر لا کے دوے تے ہن میں دسنا اہل نظر نہیں تے مل کے میرے نال پڑھو اہل نظر کی آنکھ کا تارا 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 علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا گرامی قدر حضرات بس توجہ رکھو میں اپنے آخری لمحات وال جلدی جلدی نہ سفر کر رہا ہوں ایک باری بولو سبحان اللہ امام حسن تے حسین دو میں ویر حج کرن جا رہے تے پیدل حج کر دینے پہ ٹڑدیاں رات سچ او بھی وقت آ گیا اختصار دے نال عرض کرا دوواں پراواں بھوک لگ گئی تے امام حسن تے حسین ویکھیا گھر کول کوئی نہیں ایک گھر نظر آیا اتھ جا کے نہ دروازہ کھٹکھٹایا تے مائی نے دروازہ کھولیا تے مائی نو بول کے آکھ دینے اماں جی سانو بھوک لگی ہے تے اسی تواڈے مہمان تے پرونے ہاں تے سانو کچھ کھاون دو تے مائی بھی دل شکوا کر کے رو کے کہندی ہوگی عرض کردی ہوگی یا اللہ کی سجے گرے بناندا ایڈے سونے پرونے خالی کیوں موڑ دیندی میں مائی کہندی اللہ جے پالو میرے کول تے کچھ نہیں اگر تسی آکھو تے تسی بیٹھ جاؤ امام حسن و حسین کہندے نے اماں جی انج کر لو سانو پانی دا پیالہ لے آکے دے دیو اسی او پی کے گزارا کر لینے ہاں تے امام حسن و حسین جو اتنی گل فرمائی نا تے مائی بول کے آکھ دیئے جے تسی آکھو تے ٹھہرو تواڈے واسطے دودھ دا پیالہ نہ لے کے آ جاواں آپ فرما دینا چاہو لے کے آؤ جڑے ویلے مائی دودھ دا پیالہ لے کے آئی ادھا پیالہ دودھ دا امام حسن وڈے ویر نے پیتا ادھا پیالہ دودھ دا چھوٹے ویر امام حسین نے پیتا جڑے ویلے دودھ پی کے واپس جان لگے مائی کہندی ایڈے سونے کسے چنگی ماں دے پتر لگ دے کسے عالی گھرانے دے لگ دے رب نے تانوں کنا حسن دیتا تسی ڈر چلے جے کدے ملنا ہوئے کچھے آ جاواں آپ بول کے آکھ دنے اماں جی جے سانو ملنا ہوئے مدینہ آ جائے مائی کہندی ہے دسو کیڑے گھرے آ جاواں کیڑے قبیلے دا پوچھ کے آ جاواں مدینہ طیبہ تے بڑا بڑا امام حسن حسین کہندے نے اماں جی مدینہ آ کے پوچھیا جے ماں نبی دے پترانو ملنا
हैदरी ताजदार ख़त्म नबूवत, ताजदार ख़त्म नबूवत, जश्न ईद मिलादुन नबी, सरकार की आमद, मनठार की आमद, मक्की की आमद, मदनी की आमद, लजपाल की आमद, नाराए रिसालत। थके नहीं ना भाई, जड़ा नहीं थकया ओ हाथ जो के बोलो सुभान अल्लाह। इमाम हसन हुसैन दुध दा प्याला पी के वापस आ गए। एडा लजपाल घराना दसन लगा, काफी अरसा गुजर गया तो माई होर वडेरी हो गई। तो माई दा चक्कर लग गया मदीने, तो मदीने आई ना तो माई मदीना तैयबा दी गलियां दे विच टुरदी जा रही। जेड़े वेले माई मदीना तैयबा दी गलियां विच टुरदी जा रही, इमाम हसन वेख के माई नू पहचान ले आई। माई नू लेके घर विच आए ने, माई दी नाले खिदमत कीती, नाले 1000 बकरियां दित्तियां ने, नाल दिनार ते अशरफियां दे के भेजिया, इनामात दे के भेजिया। ते फरमाया अम्मा जी दुध दा प्याला मैं खले नहीं सी पीता, मेरे छोटे वीर हुसैन भी पीता सी। माई टुरी टुरी इमाम हुसैन दे घर विच छोड़े आई। इमाम हुसैन ने पकड़ लिया, माई नू पहचान के खिदमत की, बकरियां दित्तियां 1000 ते आखदे ने अम्मा जी तुसी पहले वड्डे वीर कोल गए सो, उन्होंने 1000 दित्तियां नहीं, हुण मैं किवें वड्डे वीर तो वध सकना जे कदे मेरे कोल पहले आ जांदे, मैं वड्डे नालों चोखियां बकरियां देनियां, मैं वड्डे वीर नालों चोखियां बकरियां देनियां सन। जेड़े वेले माई ने वेखिया मेरी बड़ी खिदमत हो रही, पुछया पुत्रो दसो तुसी कौन हो? मैं परदेसां दियां इन्नियां खिदमतां पे कर दे हो, मैं तुहानू कोई नहीं पहचानिया। लो मैं इश्क दा जुमला दे लगा, तड़प रखोगे तो तड़प जाओगे, इश्क दे अंदर आके मचल जाओगे। मेरे इमाम हुसैन ने फरमाया अम्मा दुध दा प्याला पिला के दुनिया ते ही भुल गई है, कयामत आ लैण दे, असी तेनू इत्थे नहीं छड्डिया ते कयामत वाले भी दिन नहीं छड्डा। तेनू नहीं क़यामत वाले दिन भी अम्मा छड्डांगे। एडा लजपाल घराना, एडा लजपाल घराना। मेरा दिल करदा रल के मेरे नाल पढ़ो, बड़ा लजपाल है तेरा घराना या, बड़ा लजपाल है तेरा घराना। अगर पूरा शेर नहीं आता तो इंज हाथ खड़े करो हजूर दे नात खाने जो तुसी भी शामिल हो जाओ। क़यामत वाले दिन रब हाथ नूं पुछे तेरे नाल की करदा रहा, हाथ यही आखे या अल्लाह जो तेरा तेरे महबूब दा नाम दसी तो उच्चा हो के नातां पढ़दा रहा है। तो नातां दे अंदर नात खान दे शामिल होवो, इंज हाथां दे जोड़े बना के मिल के पढ़ना है। लेकिन या रसूल अल्लाह सदा जरूर आवे, साडे समियां दी पहचान या रसूल अल्लाह। हाथ खड़े करो सारे, तो सारे मिल के मेरे नाल पढ़ो, बड़ा लजपाल है घराना या रसूल अल्लाह, तेरे टुकड़ा पे पलता है ज़माना या, तेरे टुकड़ों पे पलता है ज़माना या रसूल अल्लाह। इमाम हसन मुजतबा बैठे ते एक बंदा आया कहंदा हुजूर मेरे वास्ते दुआ करो मैं बेऔलाद हाँ, तो मैनू कोई वजीफा दसो। आपने फरमाया अस्तगफिरुल्लाह पढ़िया कर। हो गया दूजा आखदा हुजूर मेरे फसल का बड़ा नुकसान हो रहा है, तो दुआ करो ना, कोई आपको वजीफा दवो। इमाम हसन मुजतबा फरमांदे ने तू अस्तगफिरुल्लाह पढ़िया कर। वो एक बीमार आया, वो सारे बंदे 5 बंदे भैया एक मौला अली इमाम हसन दे कोल एक एक करके आउंदे रहे। 5 बंदे अपनी अपनी बीमारियां लैके आए, 5 नूं इक्को ही वजीफा अस्तगफिरुल्लाह। कोल नौकर बैठा थे हाथ बन के अर्ज करदा लजपाला बंदे 5 बीमारियां 5 ते वजीफा इक्को ही। सोने मैनू नहीं समझ आई, तो आपने फरमाया झल्ला हो गया ये वजीफा मैं केड़ा कोलों दसिया है, तो मैं कुरान चो दसिया है।
آپ نے نہ انہوں سمجھانا واسطے اوتھے قرآن دی آیت پڑھی جے تسی سبحان اللہ بولو تو میں بھی پڑھا قرآن چلو نہ بولو سبحان اللہ پھر کدے قرآن پڑھ لوں اچھا بولو پھر سبحان اللہ اللہ نے رسالت فرمایا فقلت استغفروا ربکم انہ كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا آپ بول کے آخر اللہ کا قرآن کہندا ہے جڑا استغفر اللہ کرے گا میں بارش بھی نہ طرف فرما دے گا او دے کول دولت نہیں دولت دے کے مدد کراں گا او دے کول پتر نہیں پتر دیواں گا او جنت دلاں گا آپ نے فرمایا ویکھ سارا قرآن جو دسیا ہے کہندا لج پالا واقعی من گیا تسی قرآن دے وچوں ایک گل دس دو فرمایا قرآن جو کیوں نہ دساں جدے اتے قرآن نازل ہویا اس سونے دی زبان تے چوسے لیندا رہیا اس کملی والے دی زبان تے چوسے لیندا رہیا گرامی قدر حضرات امام حسن مجتبی بس آخری گل سنو تو پھر میں تقریر ختم کرا عید دا دن نمے کپڑے پائے تے کھانا کھان لگے نوکرانی کھانا لے کے آئی ٹھیڈا لگا نا تے سادن کپڑے آتے گر گیا تے تھوڑا جنہاں چیرے تے گسا آیا تے نوکرانی والا ویکھیا نا تے جڑے آپے قرآن والے نے انہوں دے کار چ نوکران دا کی عالم ہوئے گا جو تو گسے نہ ویکھیا نا تے انہیں قرآن پڑھیا تے قرآن پڑھ کے آخر دیئے والقاسمین الغیظ بول کے آخر دیئے اللہ کے اندر جڑے اللہ دے بندنے نا وہ گسا پی جاندے نے تے امام حسن فرماندے نے جا میں گسا پی گیا وہ اتھے نہیں انہیں بریک لگائی اگے بھی پڑھ دیئے والقاسمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین بول کے آخر دیئے جڑے اللہ دے بندنے نا وہ گسا پی جاندے نے وہ معاف کر دیندے نے تے نال احسان کر دینے امام حسن فرماندے نے جا میں گسا بھی پی گیا تینوں معاف بھی کر چھڑیا تے احسان دی گل کرنی ہے تیرے تے احسان ہے کرنا جا تینوں میں آزاد کر چھڑیا جا تینوں میں آزاد کر چھڑیا ہے گرامی قدر حضرات لو میں جملہ دین لگا اے میری تقریر دا آخری جملہ تے تقریر ختم گرامی قدر حضرات او جنہ دے کار وچ نوکران دا قرآن دا عالم ہے کہ نوکرانوں انہا قرآن آندہ ہے اتنا قرآن آندہ ہے تو جنہ محمد کو لو قرآن سکھیا انہوں نے کنہ قرآن آندہ ہوئے گا جنہ ڈریٹ حضور کو لو قرآن سکھیا انہوں نے کنہ قرآن آندہ ہوئے گا حضرات گرامی بس امامی علی مقام دی شان سے ایک شعر پڑھئے تو تقریر ختم اہل نظر کی آنکھ کا تارا علی علی بھی ہو گیا ہم پتر دا ذکر کریے تو میں اجازت چاہما خیر البشر کی آنکھ کا تارا اے ہاتھ چوکے آنکھنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے تم لا کے بولو خیر البشر کی آنکھ کا تارا انجی میرے نال مل کے پڑھو خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام تلارا ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے بس گرامی قدر حضرات ان نبی پاک دے گھر والیاں دا مقام دے شان ساڑیاں زندگیاں موک سکدیاں نے انہاں دی شاناں نہیں ختم ہو سکدیاں اللہ دے کے دعا جو سنیا اللہ اپنی بارگاہ قبول منظور فرمائے